تینو شان سناواں شاناں پیر دیاں بدر منیر دیاں. ایسے نہیں، جسے نبی صلی اللہ علیہ وسلم کی ناز سے محبت ہے، اس فکرے کو دوبارہ پیش کرتا ہوں، وہ تڑپ کر بلند آواز سے کہے گا سبحان اللہ کہ تینو شان سناواں شاناں پیر دیاں بدر منیر دیاں. تینو شان سناواں شاناں پیر دیاں بدر منیر دیاں. اور ساڈیاں تے اللہ نے عزتاں ودائیاں نے، ساڈیاں تے اللہ نے عزتاں ودائیاں نے، سنتاں رسول دیاں ساڈے حصے آئیاں نے. اور سنتاں رسول دیاں ساڈے حصے آئیاں نے. کیوں رسمہ پیچھے میں جاواں، کیوں بدعتاں تے عمل کماواں شاناں پیر دیاں بدر منیر دیاں. اور قسم خدا دی عقیدہ ساڈا سچا ہے، قسم خدا دی عقیدہ ساڈا سچا ہے، سارے اماماں چوں امام ساڈا اچا ہے. او سارے اماماں چوں امام ساڈا اچا ہے. اودے قدماں دے وچ رول جاواں، اودے قدماں دے وچ رول جاواں شاناں پیر دیاں بدر منیر دیاں. اور آپ اللہ سونے نو معراج کرائیے، آپ اللہ سونے نو معراج کرائیے، نبیاں دی اوتھے مولا صف بنوائیے. کیتا جبریل پھڑ کے باواں، کیتا جبریل پھڑ کے باواں شاناں پیر دیاں بدر منیر دیاں. اور آکھ جبریل او جگہ دے لاڑیا، آکھ جبریل او جگہ دے لاڑیا، کون کھلوے تیرے باجوں اگے پیاریا. اس امام تو صدقے جاواں، اس امام تو صدقے جاواں شاناں پیر دیاں بدر منیر دیاں. تینو شان سناواں شاناں پیر دیاں بدر منیر دیاں. السلام علیکم.